آل دنال پیار کرائے میری آل دنال محبت کرائے میں مصطفیٰ بھی راضی تے کائنات خدا بھی راضی عام شہزادہ نہیں ہے او شہزادہ ہے جیدے بارے نبی سنے فرمایا پچھو استادہ دے کولو زارہ دے سنے بابے فرمایا مات حب آل محمد مات مؤمن مات شہیدہ فرمایا کوئی بندہ اگر مرونی ول پہچان کرنی ہوئے مومن مر گئے یا منافق مر گئے مسلمان مر گئے یا کافر مر گئے پہچان کرنی ہوئے کیویں کرے سو علماء کے حضور سب کو نہیں پتا اللہ دے محبوب فرمائے صحابہ او بندے کو نکھائے جا اگر اودے سینے دے وچ میں محمد دی آل دا پیار ہووے ولو بندہ مر گئے مومن تھی کہ پیا مر سبحان اللہ مومن تھی کہ پیا مردے بلنال فرمایا ممات بغض آل محمد دکھائے اگر اوندا سینہ جناب والا میں محمد دی آل دے بغنال بھریاوے والنمازہ بھی پڑھتا ہوئے روزے بھی رکھے دا ہوئے جاری بھی چوتھے بٹھنتا ہوئے تبلیغہ بھی کرے دا ہوئے انہا تبلیغہ دے جناب والا نہ نکھائے داری کھنا نکھائے کئی شے کھنا نکھائے جناب مر وجے سمجھ وجائے کافر تھی کہ پیا مر پیا مر پیا مر سبحان اللہ جناب اون شہزادے دا ذکر پہ کرے دے حضور کربلا دا میدان تیرے میرے نبی دا نواسا کربلا دے میدان دے اندر ایجا امتحان دیتے سی یارو آج جناب والا دین اسلام دا پرچم بلند نبی دے علماء اے اون شابرہ دا سلطان دین دی خاطر کہیں ویلے جناب 18 سال دے کڑیل جوان دی لاش چاہیں دے کہیں ویلے اپنے بڑے جے اون محمد دی لاش چاہیں دے کہیں ویلے جناب اپنے بھیا غازی عباس دی لاش چاہیں دے اے او شہزادہ ہے ساری دیوار یارو لاش چاہتا رہ گئے ولوی حسین رونا نہیں ولوی حسین ڈگمگایا نہیں ولوی حسین دی زبان سے کوئی گلہ نہیں آیا بلکہ ہی وعدے اللہ جویں تو راضی حسین راضی ہے اللہ جویں تو راضی حسین ہوئے راضی ہے اور نبی دے غلاموں سنو جناب والا حسین نے 18 سال دے کڑیل جوان دی لاش چاہیے حسین غیر اللہ حسین جناب والا غازی عباس دی لاش چاہیے حسین ولوی نہیں رنا حسین جناب لاشا چہدہ رہ گئے نہیں رنا ول میں کو آکھنڈ قسم خدا دی بھائیو لوگ خدا دے ہائی کربل وچ انبھارا سجر کنولا شام کئی لٹیا باغ نبی دا سارا نا اصغر ہے تین اکبر ہے نا